ایہہ ہور نیں، نہیں، چار نیں، پنج، چھ، چھ شاہوکار نیں بھا۔ گندی سمیل آؤندی پئی اے اوڑے اوہدی وجہ۔ لو جی، دو کتے جیہڑے نیں اوہ تہانوں لبھ جان گے۔ پنجاں کتیاں دا اک گروپ اے، میں پچھے پنڈ توں لے کے تے اوہ سیفل آؤن تیکر۔ ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کرو، تے جے فیس بک تے ویکھن ڈئے ہو تے ویڈیو نوں اگے شیئر کرو۔ لو جی، اخیر قسم دا کتا لبھا وے بھا جی، تے کتیاں دا خوف اینا وے کہ سیر کرن والے بندے جیہڑے نیں اوہ گھٹ گئے نیں۔ تے جیہڑے جی آؤندے نیں اوہ دشٹ قسم دا جیہڑا نا کوئی سوٹا لے کے آؤندے نیں کتیاں واسطے۔ ایہہ تسی ویہندے ہونے ہو، ایہہ ہے اک گروپ اے، ٹھیک اے، دو، چار تے پنج۔ ایہہ بھا جی پنجاں کتیاں دا اک گروپ اے۔ میں پچھے پنڈ توں لے کے تے اوہ سیفل آؤن تیکر نا گھٹو گھٹ وی نا میں ایہو جیہے چھ گروپ ویکھ کے آیا۔ جے جاندیاں لبھے تے میں ویڈیو دے وچ ضرور لاں گا۔ استاد جی، ایہہ جا رہیا، چیک کرو۔ ایہہ فی الحال جیہڑا میں کیمرے تہانوں ہے، ایہہ دوسرا گروپ اے۔ جڈی کو خوبصورت ہوا چل رہی اے نا، انج لگدا کہ ایہہ جیہڑی ہوا وے، ایہہ جنت چوں آ رہی اے۔ کمال دی ہوا چل رہی اے، ایڈی کو سوہنی ہوا چل رہی اے نا، چھڈ گلاں دیو۔ ایہناں دا وی ٹائم بھا جی پکا ٹائم اے، اسی لیٹ ہو سکنے آں، ایہہ پورے تے ٹائم دے پابند نیں۔ 4:30 وجے نال ایہناں جیہڑا نا اوہ اڈ جانا وے۔ بھا جی شاہوکار جیہڑے نیں نا، دو نہیں تن شاہوکار جیہڑے نیں نا، اوہ بھا جی ایہہ ہور نیں، نہیں، چار نیں، پنج، چھ، چھ شاہوکار نیں بھا جی۔ اچھا کیتا جی، ایہہ چھ شاہوکار نیں بھا جی۔ ایہہ جیہڑے ہن لبھے نیں، چیک کرو، دو نیں تے چار ایہہ نیں۔ ایہہ بھا جی بے تحاشا جیہڑے نیں ایس ٹائم کتے نیں ہجے وی، حالانکہ کنے وڑے دسدے نیں مارے وی ہے نیں۔ تے ایہہ چیک کرو بھا جی، تن اوہ تن اندر نیں، چار تہانوں پہلاں وکھائے نیں۔ تے آؤندیاں گھٹو گھٹ وی نا، میں جاندیاں تہانوں وکھانا جے اوہ بیٹھے ہوئے تے میں گن کے آیا بھا جی، 17 کتے بیٹھے سن۔ تے ایہہ وکھرے نیں۔ ایدھرلی سائیڈ تے کڈا کو خوبصورت نظارہ اے، نہر اے، ٹھنڈی ہوا اے، پل اے، میں نا کمال اے، بہترین اے۔ نال ای دوجے پاسے آئیو نا تے ایتھے صحیح گل اے، یقین کرو کھلوتا نہیں جاندا پیا۔ ایہہ ایتھے نا، ایہہ جیہڑی شے، ایہہ ایتھے کوئی نا اوجھڑیاں جیہڑیاں نا قربانی دے جانوراں دیاں اوجھڑیاں، اوہ کوئی سٹ گیا۔ تے یقین کرو ایڈی کوئی گندی سمیل آؤندی پئی اے اوڑے، اوہدی وجہ توں ایتھے جی نہیں بہندے ہے، نہیں تے کافی زیادہ دوست ایتھے بہندے سن۔ تے بہت گندی سمیل آ رہی، یقین کرو۔ اج سر جی گھر توں لے کے تے اپنے ٹارگٹ تے پہنچن تک تے ہن واپس گھر جان تیکراں صرف اور صرف اک بندہ سیر کرن والا لبھا اے۔ اینا کو زیادہ خوف کہہ سکدے ہو، اینا کو زیادہ ڈر کتیاں دا وے بھا جی۔ ساڈے والے پاسے ایہہ کہ کنے کتے جیہڑے نیں اوہ مارے وی گئے نیں۔ جنہاں نوں نہیں پتا، اوہناں نوں دس دئیے کہ ساڈے پنڈ نا اک دو کتے نوں ہلکا کدیا سی بھا جی، تے اوہنے نا گھٹو گھٹ وی اٹھ بندیاں نوں سیریس وڈھیا سی، جیہڑے کہ ہسپتال رہ کے وی آئے نیں 3-4 دن۔ تے ویکسین ای نہیں لبھی سیالکوٹ چ، گوجرانوالے چ ویکسین ای نہیں لبھی اے۔ تے فیر لاہور گئے ہن تے بھا جی کتے ہیر نہیں۔ اک بھا جی آہ کتا میرے سامنے اے، چیک کرو۔ تے پچھے تہانوں تقریباً 12 کتے اگے وکھائے نیں، چھ کتے اگے وکھائے نیں تے اک کتا ایہہ وے۔ تے جاندیاں نوں مینوں پتا وا تہانوں 50 توں ودھ کتے جیہڑے نیں اوہ وکھا چھڈنے۔ کتیاں دی وجہ توں بہت گھٹ بندے سیر کرنا چھڈ گئے نیں۔ تہانوں وکھا دئیے استاد جی، ایہہ پورا دا پورا ٹریک اے۔ ایہہ ایتھوں انج کر کے ٹریک نکلدا، ایتھے لاہندا وے، ایتھوں فیر انج کر کے تے اوہ تل جاندا اے۔ تے کوئی بندہ بشر وی نہیں ہے بھا جی جیہڑا سیر کرن آیا ہوئے۔ صرف اک بندہ لبھا نہر دی پٹڑی تے بس، اس توں علاوہ کوئی وی بندہ نہیں لبھا ہے اج دے دن۔ خیر، پچھلے تناں چونہہ دناں توں ہی بہت گھٹ جنتا آ رہی اے تے اج تے بالکل ہی نہیں ہے جی۔ اک برخوردار اے وے۔ کتے جیہڑے نیں اوہ تہانوں لبھ جان گے اندر ای۔ چیک کرو، یقین کرو، گھر توں لے کے تے اپنے ٹریک تک تے ٹریک توں لے کے تے واپس گھر آؤن تک استاد جی مینوں 21 کتے لبھے نیں، ٹوٹل 21 کتے۔ تے ایہناں 21 کتیاں دے وچوں جیہڑے ڈیرے والے کتے نیں اوہ نہیں میں پائے ہے۔ تے آپ ای اندازہ لا لو کنے کو زیادہ کتے نیں۔ تے شاید کتیاں دے خوف دی وجہ توں بہت زیادہ جی جیہڑے نیں اوہ سیر چھڈ گئے نیں۔ تے ایہدا کچھ حل کرنا پینا۔ تسی اس چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کرو۔ تسی ایہدے بارے چ کی آہندے، تھلے کمنٹ کر کے دسو۔ یقین کرو، جیویں اگے رونق ہوندی سی نا، کافی زیادہ ساڈے پنڈ دے، نال دے پنڈ دے، پرلے پنڈ دے جی آؤندے ہوندے ہن سیر کرن، کوئی ٹینشن ٹونشن نہیں ہوندی اے۔ ہن چنگا بھلا اک کلا، میں اج کلا گیا واں، کل وی یار دو جی لبھے ہن، اج اک بندہ لبھیا بس۔ تے چنگا ڈر لگدا وے اک جدوں اگوں کتیاں دا جھنڈ آؤندا نا، تن جھنڈ لبھے نیں، اک چ چھ کتے ہن، ویڈیو دے وچ ہونا، اک چ چار کتے ہن، اک دے وچ ہونے ست اٹھ کتے ہن بھا جی۔ تے جیہڑے میں جاندیاں جدوں گیا ہاں، اودوں کافی زیادہ ہنیرا سی، اودوں وی چنگا بھلا جھنڈ اوہناں دا بیٹھا سی۔ تسی بھا جی سبسکرائب کرو، اس ویڈیو نوں اگے شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو۔ رب راکھا۔